عام اسیں سنیا اپنے بزرگاں توں وی آپاں کہندے آں وی ویلا، پہر۔ اک تاں دسنا وی ویلے کنے آ، پہر کنے بندے آ، تے پہراں دی جے کوئی ونڈ کر دیوے فیر تاں کیا ای بات آ، فیر داتری اوہنوں ملو گی۔ تک کے مارنی، دیکھ کے، ہیں، دھیان نال۔ واہ، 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 واہ۔ تماشے ویلے کم آواں گے، تماشے ویلے کم آواں گے، سانوں جھولے وچ رکھ لے مداریا۔ تماشے ویلے۔ السلام علیکم جی۔ سیانے کہندے وی گل بندے نوں ماردی تے گل بندے نوں تاردی۔ نکی نکی گلاں پچھے بندے جیلاں چ پئے آ، جا کے دیکھ لو، تے کسے دی نکی جیہی گل سنی ہوئی بندیاں نے عمل کر کے زندگی سنوار لئی۔ ایداں دی سیانیاں گلاں، نکتے آلیاں گلاں، مطلب آلیاں گلاں سنان واسطے اج فیر تہاڈے کول پہنچ گئے آں۔ اوداں ای ستھ لگی آ، اوداں ای رونق لگی آ۔ ہلے اسیں اپنے پروگرام دا ناں کوئی نہیں رکھیا۔ تہانوں پچھیا، بہت بندیاں نے صلاح دتی آ، بڑے سوہنے سوہنے ناں دسے آ، پر ہلے تک نا اسیں پہنچے نہیں اوتھے تک۔ اسیں پٹھیاں پُٹھیاں دی گاڈی چ لگے رہے تے رل کے بہہ نہیں ہویا تے صلاح پوری کیتی نہیں۔ امید آ وی اج اسیں ناں رکھ کے، صلاح کر کے تے فیر تراں گے۔ اسیں اج بسم اللہ کردے آں۔ اج اسیں وچ انعام دے وعدہ کیتا، داتریاں رکھیاں بنوا کے لوہار توں، ہتھ دیاں بنیاں چنگیاں داتریاں، تے ساڈے کول گوئیے وی پہنچ گئے آ۔ بڑی رونق میلہ، اسیں بالاں دی کھیڈاں وی کراواں گے، رنگا رنگ پروگرام پوری رات دے۔ اچھا، اسیں ہن شروع کردے آں جی۔ ایتھوں ساریاں توں پہلاں آپدا سوال، پہلا سوال، تے پہلا سوال ای اسیں جیہڑا نا اوہ رکھیا داتری دا۔ جیہڑا بندہ جواب دؤ گا نا، اوہنوں پہلے، جواب صحیح ہووے، اک دوئے دے جواب وچ بولنا نہیں۔ پچھلی واری وچ اڑ پھس ہوندی رہی آ، ایتکی اڑ پھس کوئی بندہ نہ کرے۔ ہتھ کھڑا کر لوے، میں تہاڈے کول آپ آؤں گا۔ جے کسے نوں لوڑ پئی تے میں چونترے تے بلا لوں گا۔ تھاں ساری پدھری اے، چونترا اونج سدی دا وی ایتھے میں کھلوتا۔ اچھا، ہن اسیں سوال کردے آں جی ساریاں توں پہلا، بئی امب نوں پھلاں دا بادشاہ کیوں کہندے آ؟ گل پکی تے پیڈی کرے جیہڑا بندہ کرے، ہتھ کھڑا کرے، داتری دا سوال آ۔ جیہڑے بندے نے صحیح جواب دتا، اوہنوں آہ ہتھ دی بنی ہوئی ساڈے پنڈ دے لوہار دی داتری انعام دیواں گے۔ امباں نوں پھلاں دا بادشاہ کیوں کہندے؟ چاچے بوٹے نے تے خالد نے ہتھ کھڑا کیتا۔ پہلاں خالد نوں پچھدے آں، فیر چاچے بوٹے نوں پچھ لاں۔ گل ایہہ آ وی جیہڑے امب آ نا جی، ہاں جی۔ اک تاں بادشاہواں دے اوہدے وچ لین دین دے وچ ایہدی بڑی اوہ سیگی، جدوں بادشاہواں دا لین دین تحفے تحائف امباں نال ہوندے سی۔ اچھا جی۔ ایہدی مٹھاس دی وجہ توں وی ایہنوں کہندے آ جی۔ اچھا جی۔ وی ایہہ سارے پھلاں دے وچوں کھان دے وچ ایہدے وچ بندہ اکتاندا نہیں ہیگا، جنے مرضی بندہ کھاوے۔ اچھا، ایہہ وجہ جی؟ ہاں جی۔ نہیں جی، ایہہ وجہ نہیں۔ اچھا، چاچے بوٹے نے ہتھ کھڑا کیتا سی، چاچے بوٹے نوں پچھدے آں۔ ہاں جی۔ ہاں جی، جیہڑا ہے نا جی امب، ہاں جی۔ امب سردار پھل آ جی سارے پھلاں دے وچوں۔ جی۔ ایہہ تحفے وی دیندے سیگے بادشاہ اگے۔ ہاں جی۔ اور کھان چ وی سب توں بہترین آ۔ پھلاں دے وچوں وی پھل جیہڑا امب دا، امب دا پھل سردار آ جی، ایہہ بہترین پھل آ۔ کھان واسطے وی آ، تحفیاں چ بہت استعمال ہوندا سی جی۔ ہاں جی۔ بادشاہ وی استعمال کردے رہے۔ اسیں تسیں وی جیہڑے ویسے وی لوک جیہڑے نا جی، اک دوئے نوں تحفہ دیندے تے اسیں امب دا ای دینے آں، دوسرے پھلاں دا نہیں دیندے جی۔ ہاں جی۔ ہاں جی۔ نہیں، ایہنوں بادشاہ ایہناں گلاں توں کہندے؟ ایہناں گلاں توں کہندے جی۔ نہیں جی۔ ہور کوئی بندہ ہووے جی جیہڑا دسے وی امب نوں بادشاہ کیوں کہندے؟ جیہڑی گلاں ایہہ منڈے کر رہے نیں جی، چاچے بوٹے نے کیتی آ، بادشاہ دا کیہڑی پابندی آ وی اوہ تحفے دے وچ جامناں بھیج دیوے؟ باقی جیہڑی شے موقع دی ہووے بندہ کھاوے، اوہدا سواد اوداں ای آندا۔ امب ایداں بادشاہ نہیں ہیگا۔ سانوں لکھے پڑھے اسیں پتہ کر کے پکی گل دسن لگے آں۔ ہن میں دسدا جی، نہیں پتہ جی۔ ہاں، دسو۔ امب جی بادشاہ تاں گنیا جاندا وی جنے وی دنیا تے پھل آ، ساریاں توں بہتیاں قسماں، 100 توں اتے امب دیاں قسماں، ہر قسم دا اپنا سواد آ، تاں امب نوں بادشاہ کہندے۔ تاڑی لاؤ جی۔ ایہہ صفت رب نے کسے پھل دے وچ نہیں رکھی سوائے امب توں۔ ایہہ سانوں احسان صاحب آ جی یو کے توں، ایہہ جواب اوہناں نے دسیا سی، سانوں وی نہیں سی پتہ۔ پر ایہہ گل بڑی کم دی پتہ لگی وی امب دوئے پھلاں توں وکھرے تاں ہوندا وی 100 توں بہتیاں قسماں، کسے پھل دی 100 توں اتے قسم نہیں۔ جیہڑی قسم وی کھاؤ گے، اوہدی وکھری خوشبو آ، وکھرا سواد آ۔ تے احسان صاحب واسطے وی تاڑی جی، اسیں اوہناں دے شکر گزار آں، ایڈی قیمتی گل اوہناں نے سانوں دسی۔ اچھا جی، اوہ داتری تاں فیر اوتھے دی اوتھے ای پئی آ، کسے تک پہنچی نہیں۔ اچھا چلو، اگلا سوال وی داتری دا جی۔ نعمان صاحب کہہ رہے وی سوال اگلا وی داتری دا آوے۔ عام آپاں اپنے بزرگاں توں سنیا، تسیں وی دے سکدے آ جواب جی۔ عام اسیں سنیا اپنے بزرگاں توں وی آپاں کہندے آں وی ویلا، پہر۔ اک تاں دسنا وی ویلے کنے آ، پہر کنے بندے آ، تے پہراں دی جے کوئی ونڈ کر دیوے فیر تاں کیا ای بات آ، فیر داتری اوہنوں ملو گی۔ پہر توں پہر دا کنا فرق آ، تے کنے پہر آ، تے اوہ سارا کوئی پہر جیویں دا، اج کہ میں اٹھ پہری روٹی کھادی آ، کوئی ایداں کر کے جیہڑا جواب پورا بندہ دوے۔ ہے کوئی بندہ ہتھ کھڑا کرے جیہنوں جواب دا پتہ؟ تینوں پتہ؟ اٹھ۔ اٹھ؟ تاڑی لاؤ، کہندا اٹھ پہر آ۔ واہ، واہ، واہ۔ اچھا، اٹھ پہر کیہڑے کیہڑے آ، پتہ؟ ایہہ نہیں پتہ۔ اچھا، اٹھ پہر منڈے نے دس تا، وی کیہڑے کیہڑے آ، ایہہ کوئی دس دے بندہ۔ پہر توں پہر فرق کنا؟ چاچا بوٹے نے ہتھ کھڑا کیتا جی۔ اگلا پہر جی۔ اچھا جی۔ دوپہر۔ دو جی۔ پچھلا پہر۔ ٹھیک ہے جی۔ عشاء، اوہنوں کہندے پچھلا پہر۔ تن پہر آ جی۔ اگلا پہر، دوپہر تے پچھلا پہر۔ ایہہ تاں پہر ہی گھٹا دتے توں۔ نہیں جی، تن پہر ہی آ جی۔ ہاں جی، اچھا جی۔ تن پہر ہوندے آ جی۔ اچھا جی۔ سوختا تے پیشی۔ اچھا جی۔ تے نماشی۔ نہیں جی، ہور کوئی بندہ جی دس سکے؟ عثمان صاحب، عثمان صاحب نے ہتھ کھڑا کیتا۔ کوئی بندہ دس سکے جی، پہر کنے آ؟ پہر آ جی چار۔ اچھا جی۔ تڑکا، جیہنوں آپاں سویر کہندے آں۔ اچھا جی۔ اس توں بعد ہیگا دوپہر۔ اچھا جی۔ اس توں بعد ہیگا دیگر۔ اچھا جی۔ اس توں بعد ہیگا سوتا۔ دیو جی۔ نہیں جی، ایہہ وی جواب صحیح نہیں ہے جی۔ ایہہ داتری دا، تاڑیاں مارو جی۔ تے نہیں جی، کوئی بندہ تہانوں، آپاں گل نہیں کردے اٹھ پہری روٹی کھادی آ یا کہ اوہ دیگر ویلا یا ایداں کر کے، اوہ شاعری دے وچ وی آندا۔ ہاں جی۔ اچھا جی، ایہہ داتری دا سوال ہے جی۔ ہاں جی، اک ہیگا جی اگلا پہر۔ اچھا جی۔ فیر دوپہر، اک سپہر، فیر شاماں، فیر راتی، فیر جناب جی، تہجد ویلا۔ نہیں، پہر توں پہر کنا فرق؟ 3 گھنٹے دا فرق ہوندا۔ تے چار ہی پہر ہوئے 12 گھنٹیاں دے۔ نہیں جی، 24 گھنٹیاں دے اٹھ پہر آ جی۔ تاڑی لاؤ جی۔ ہاں جی۔ لؤ جی، ہن ایہنے دسیا وی 24 گھنٹیاں دے اٹھ پہر آ، سوال دا جواب ٹھیک آ۔ ہن پہر توں پہر ایہنے ٹائم دسیا 3 گھنٹے، ایہہ وی ٹھیک آ۔ ایہہ پہر کنے بن گئے؟ اٹھ۔ اٹھ، ہاں جی۔ ہن اٹھاں پہراں دے ناں دس دے، کسے وی وسیب دی بولی چ دس دے۔ میں دس تا۔ ہاں جی۔ وی اک ہیگا اگلا پہر، سوختا جیہنوں آپاں کہندے آں۔ فیر آ گئی دوپہر، 3 گھنٹیاں بعد۔ فیر آ گئی سپہر، فیر آ گئی شامی، فیر آ گیا راتی، تے فیر آ گیا جناب جی، کی کہندے آ، سوتا۔ نہیں، نہیں، سوتا ہویا، کی کہندے آ، تہجد ویلا، تے اک آ گیا جی جناب جی فیر سرگی ویلا۔ ایہہ اٹھ پہر۔ نماز پہر نہیں۔ چلو جی، کچھ کچھ خالد نا پہنچ گیا، کچھ کچھ خالد پہنچ گیا۔ سرگی ویلا اوہنے دس تا، وچوں اک دو پہر اوہنے تھڑکا تے، آسن ویلا چھڈ گیا، لوڈھے والا چھڈ گیا، اوہ دو تن، پر فیر وی توں پہنچ گیا۔ تاڑی لا دیو جی اوہدے واسطے۔ ہاں جی، اسیں جی داتری دیواں گے جی، داتری دی لوڑ سی، اوہ بندے نے بہت زور لا کے سرے لایا جواب۔ لؤ جی، ہتھ دی بنی ہے جی۔ ہاں جی، تاڑی جی، داتری لے گیا بندہ۔ واہ بئی واہ۔ اچھا جی، ساڈے کول ایتھے بال بیٹھے آ جی، اوہ منجی تے بیٹھے آ جی۔ اچھا، تسیں آ جی آہ دسنا، تہاڈے واسطے سوال آ، آہ فیتا کھول کے دسنا وی ایہدے تے نشان جیہڑے لگے آ وی ایہہ کاہدے کاہدے آ فیتے دے اُتے۔ اک بندہ بولے جی۔ ہاں بئی، توں دسنا؟ ہاں جی۔ دسو جی۔ آہ فٹ the نشان آ جی۔ اچھا، ایہہ فٹ the نشان آ۔ ہاں جی۔ اگے جی؟ اگے ایہہ اینا کو انچ آ۔ اچھا، آہ فٹ ہو گیا۔ آہ اینا کو فٹ ہو گیا۔ آہ انچ آ۔ آہ اینا کو انچ آ۔ اینا انچ آ۔ تے وچالے؟ آہ وچالے جیہڑی اینی کو تھاں آ، ایہنوں کہندے آ ہاں جی، تسیں دسو جی۔ Centi matter. ہاں، وچ بولیا کوئی؟ ملی میٹر کہندے آ۔ نیانے چ سیانا۔ ملی میٹر کہندے آ۔ نہیں، نہیں، پنجابی چ دسو نا سانوں، جیویں توں فٹ دسیا، انچ دسیا، گانہہ ہن دسو ایہنوں کی کہندے؟ ہیں؟ ہاں وی دسو۔ Fit, inch. Inch دے وچ نشان لگے آ جی، کوئی بندہ دسوگا وی اوہ کاہدے آ جی؟ سوتراں دے۔ سوتراں دے۔ ہتھ کھڑا کرنا سی چاچا۔ نہیں، بس اوہ لیک ہو گیا، ایہہ سوال ہی ختم ہو گیا۔ اچھا، توں اوہ ہاں، ایہنوں آہ گڑ دے وی ایدھر، آہ منڈے۔ تاڑی تے لواؤ۔ تاڑی وی لاؤ۔ ایدھر گڑ دے۔ اگے جی اسیں اک کھیڈ کرانی ہے جی بالاں دی۔ اوہ کھیڈ کرا کے ہنے ہی تے مڑ کے فیر ایتھے ایداں ہی اسیں چونترا سدھا کردے آں ایسے تھاں دے اُتے۔ تاڑی لاؤ جی، بٹن دبو۔ آ جاؤ بئی منڈیو۔ لو جی، پلیئر آ گئے آ میدان دے وچ۔ جیہڑی کھیڈ دا اسیں تہانوں دسیا، اوہ کھیڈ ایہہ آ وی آہ ٹیم کھلوتی آ، اک اک پلیئر آؤگا ٹھڈا مار کے، اوہ گولاں دے وچوں فٹبال ٹپاؤنا۔ جیہڑا بندہ وچوں ٹپاؤگا، اوہنوں اسیں انعام دیواں گے۔ چل وی، پہلا نمبر مونی تیرا۔ آہ منڈے نوں پاسے رکھیں۔ ہاں جی، اپنا سوچ سمجھ کے، تک کے، ایہہ اکو واری لبھنی اے۔ اوہدا جو گول ہو گیا ٹھیک آ، نہ ہویا تے توں ویہلا۔ آپدا سوچ سمجھ لا۔ سویرے آ جی، جے ہجے نہیں سوچیا۔ نہیں، نہیں۔ اچھا، سوچ لیا، چلو فیر۔ لو جی، آ جا بئی۔ ہاں۔ ہاں، جتیاں لاہ لو، جتیاں نال شاید سدھی نہیں۔ ہاں جی۔ ہاں جی، بلال صاحب۔ ہاں، ہمت کیتی منڈے نے، پر گول نہیں ہویا۔ ہاں جی، ارحم صاحب جی۔ ادھا نمبر؟ اچھا، چلو، ادھا نمبر تے نہیں۔ جی۔ ارحم ویہلا۔ آ جا وی، توں آ جا۔ سردار احمد، آ جا۔ آ سردار احمد نوں نیڑے کر، ہور کر نیڑے کر کے، کیونکہ بچے دا۔ ہاں، ایسے تک کے مارنی، دیکھ کے، ہیں، دھیان نال۔ واہ، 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 واہ۔ ادھا نمبر ایہدا وی ہو گیا۔ ادھا ادھا نمبر ہو گیا جی ایہناں دا۔ اک اک فیر لوا لو۔ آ جا، توں وی مار لا۔ حسن سردار، مار لا۔ واہ بھائی واہ، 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 واہ۔ ہاں۔ عبداللہ آ جا، عبداللہ نوں مرائیں۔ پلیئر ساڈے کول جی بڑے جینٹلی دے پلیئر آ۔ ٹھڈا مارنا، وچوں ٹپانی، ایہہ نوں کر۔ سٹ دے، شاباش! ایہہ داء لا گیا وی پلیئر۔ ہاں جی، ایہہ ماشاءاللہ راؤ عثمان دا منڈا تے اوہ پیو طرح تیز آ۔ ہاں، اوہ اکھاں چ دھوڑ پا گیا چٹے دنے۔ او بھائی، جے کوئی ہور وی بندہ ٹرائی، کوئی کھلاڑی وڈا وی۔ آ جاؤ وی، جے کسے نے، اوہ کسے سیانے بندے نے کرنے۔ نعمان آ گیا جی۔ نعمان آ گیا۔ نعمان آ گیا جی۔ لو جی، رانا نعمان۔ نہیں، نہیں بھائی، اپنی اپنی ٹرائی کر لو، کوئی گل۔ اوتھے دیکھ لئیں وی سیدھے چ رکھی۔ ہاں۔ واہ، واہ بھائی واہ۔ ایتھے رکھو جی۔ صاحب ٹرائی کرنا چاہندے آ؟ ہاں جی۔ نہیں، لگ جانی۔ لے وی، نہ بولیو کوئی نہ بندہ۔ ایہہ دیکھنا وی توں جاندی کنی دور آ۔ نہ بندہ بولے کوئی نہ۔ ہاں جی، تسیں اودھر دیکھو، میرے ول نہ دیکھو، گولاں ول دیکھو۔ پر چلو۔ ایویں تھوڑا جیہا ای فرق لگیا۔ نہیں بھائی، ایہہ سارے چیک کرن گے بھائی۔ لا لو، چھیتی کرو جی، چھیتی کرو۔ ایہہ کھیڈ تاں بالاں دی سی، پر سیانے وچ آ گئے، چلو چنگی گل آ۔ سیانیاں نے وی اپنا جی، اپنا پورا۔ ایہنوں ٹکا لے اک تھاں تے، اک تھاں تے ٹکا لا۔ ہاں، شاہ سرویا، ایدھر آ جا۔ اوئے پھڑو تاں سہی، کوئی مگر کھلوو وی، نھیرے چ مڑ کے لبھنا نہیں ساری رات۔ نہیں، نالے پتہ کی آ، ایہہ جیہڑا فاصلہ نا، ایہہ نیانیاں واسطے آ۔ ہاں، سیانیاں واسطے نہیں۔ سیانیاں واسطے فاصلہ دور ہوندا، پر ٹھیک آ۔ ہاں، ہاں۔ اپنا اپنا ٹرائی کرو۔ ایہہ توں وی مارنی خالد۔ میں وی ماروں گا۔ نہیں، نہیں، ایہہ تاں ایدھر رکھدا پیا۔ ایدھر رکھو نا۔ ہاں جی۔ ہاں جی۔ چاچا بوٹا، تاڑی۔ چاچا بوٹا، بوٹا آ جا بھائی۔ آ جا بھائی۔ واہ۔ چاچا بوٹا آ جا، ایتھے آ جا۔ چلو توں لا اونی دیر۔ چل آ گیا۔ چل۔ چل بھائی۔ پھڑیں بھائی، پھڑیں۔ پھڑیں، پھڑیں۔ خالد یار، بہت دور چلا گیا توں تاں یار۔ لو جی، چاچا بوٹا جی، ہن اک واری دھیان کریو جی۔ ہاں جی۔ ایہہ رکی اک مارنی اے۔ ہاں، اوہدے وچوں ٹپے۔ ایہنوں پیر مار۔ دوہاں اٹاں دے وچالیوں جاوے، گول آ ایہہ۔ جے وچوں دی جاوے۔ ہاں، وچوں دی جاوے، گول آ۔ انعام ملنا جی۔ ہاں، اٹاں کیہڑیاں دیکھنیاں؟ اوہ تاں لائٹاں واسطے رکھیاں۔ اچھا، اچھا، اٹاں رکھیاں، میں کیہا اوہ بانس آ۔ ہاں جی، ہور کوئی بندہ ہے تے کہ فیر پروگرام گانہہ شروع کریے؟ اچھا، خالد آ گیا جی۔ واہ، واہ، واہ۔ ٹائم تھوڑا سی تیرے کول۔ ایہہ کھیڈ تاں وڈیاں نوں پسند آ گئی میں۔ ہاں، وقاص۔ ہاں۔ ایہہ اک اک پیسی دے حقدار آ جی، جنہاں نے اٹ سٹی اے۔ آ جاؤ جی ہن پروگرام، تاڑی لا دیو جی۔ لو جی، کھیڈ تاں اسیں کیتی سی بالاں واسطے، بالاں کول تاں اوہ گول ہویا نہیں۔ تے گول فیر کیتا جی نعمان صاحب نے۔ تے نعمان صاحب نوں اسیں انعام دیندے آں جی۔ نعمان صاحب، لؤ جی، جیوندے وسدے رہو، بہہ جاؤ جی۔ دیکھو نا، جنہاں نوں انعام دی قدر آ، کھلو کے انعام لیا ایہناں نے۔ اچھا، اک عامر نے وی ڈیگی، عامر نے وی ٹپائی سی، اوہ عامر دے وکھرے کر دیندے آں، اوہ گیا کوئی سامان لین۔ اچھا جی، اج دا ڈی اے پی the rate دسو کی اے؟ جیہڑا بندہ صحیح ریٹ دسوگا اج دا، اوہنوں انعام ملوگا۔ اج the rate D A پی دا، صحیح ریٹ جیہڑا اج دا۔ ہاں جی، اک ہتھ کھڑا ہویا جی۔ ہاں جی۔ 17,300۔ ہور کوئی بندہ دس ہے؟ ہاں جی۔ 15,700۔ ہاں جی۔ 17,300۔ اچھا جی۔ 16,500 جی۔ توں وی ہتھ کھڑا کرے۔ 15,800 روپیہ۔ ہیں؟ 15,800۔ اوہ بندے دا جواب صحیح اے جی، 17,300۔ تاڑی لاؤ جی۔ لؤ جی۔ ہاں جی۔ لؤ جی، ہن ٹائم آ گیا اج دے اکھان دا۔ اکھان اسیں دساں گے تہانوں، جیہدے حساب دے وچ جیہڑا اوہدا مطلب ہووے، اوہ دس دیو۔ سیانے کہندے آ وی دھوڑ اڈایاں چن نہیں لکدا۔ کوئی بندہ ایہدا کوئی دسے وی ساڈے حساب چ وی ایہدا کی آ مطلب۔ ہاں جی، عثمان صاحب نے ہتھ کھڑا کریا جی۔ اچھا، نعمان صاحب نے وی کریا، پچھ لیندے۔ جیہدا جیہدا جی کردا، جو دل چ آندا، اوہ دس سکدے آ۔ ایہدے جی انج آ کہ حسد جیہڑا آ نا، تے کسے نوں نہ مننا، ٹھیک آ، کسے نوں اللہ نے عزت دئی آ، اسیں اوہنوں مندے نہیں تے اوہدے خلاف سازشاں شروع کر دیندے۔ تاڑی لاؤ وے۔ ٹھیک آ، تے واہ واہ۔ اس چن دے خلاف اسیں دھوڑ اڈا کے اوہدی چاندنی نوں مٹانا چاہندے آں تے اوہ لک نہیں سکدا۔ واہ واہ واہ۔ نعمان صاحب، تسیں وی ایہدا کوئی؟ ایہی جواب اے جی ایہدا۔ ایہی جو۔ واہ واہ واہ۔ اچھا جی، ساڈی ایس ٹائم جیہڑے بندے ایس ٹائم بیٹھے آ ستھ دے وچ، کسے بندے دی جیب دے وچ پینسل ہووے، کسے بندے دی جیب چ پینسل ہووے، اسیں اوہنوں داتری دیواں گے۔ اپنے کوئی پڑھیا لکھیا ہے ہی نہیں۔ ہیں؟ داتری تیرے کول ہے؟ آ دوا۔ داتری نہیں، ہاں۔ پینسل ہے میرے کول۔ اچھا، دکھاؤ کڈھ کے۔ تاڑی لاؤ بھائی۔ اج دے دور دے وچ پنسل رکھی اے جی چاچے بوٹے نے، اج دے دور دے وچ۔ واہ واہ واہ۔ واہ جی واہ، چاچا۔ چھڈی نہیں پینسل۔ اچھا۔ ہاں جی۔ واہ بھائی واہ۔ پینسل توں بغیر دیہاڑی نہیں نکلدی، ایویں یاد آئی جاندی یار، پینسل جیب چ۔ کیا بات ہے۔ بابا شوقی، پروگرام کیسا لگیا؟ ستھ ساڈی رونق کیسی لگی؟ بلے، کیا بات ہے جی، بڑا دل خوش ہویا۔ اچھا۔ بہت پروگرام مٹھا مٹھا بڑا اچھا ہویا جی۔ ہاں۔ اللہ تعالیٰ تہانوں زندگی دیوے، رب تہاڈے پروگرام چلدے رکھے۔ ہاں۔ بہت ہی اعلیٰ، بہت ہی اعلیٰ۔ واہ بھائی واہ، جیوندے رہ۔ بابا شوقی واسطے تاڑی لا دیو تے ہن اسیں، اچھا۔ واہ بھائی واہ۔ لڑیو نہ بھئی، داتی نہ لڑیو نہ۔ لؤ جی، پچھلی ستھ دے وچ اسیں اک وعدہ کیتا سی، اوہ پچھلی واری پورا نہیں ہویا تے ایتکی اسیں پورا کرتا۔ ایسے فنکار، ایسے گوئیے، ایسی آواز، مٹھی آواز وی کناں دے وچ رس گھولوگی۔ تسیں کہو گے یار سانوں سواد آ گیا۔ ساڈے کول ایتکی ساڈے فنکار پہنچ گئے آ جی، محمد یونس بلوچ صاحب۔ محمد یونس بلوچ صاحب بیٹھے آ جی، تے اسیں ہن اک واری اپنا سدھا پدھرا کر لئیے جی، جتھے اسیں بہہ کے سننا۔ تسیں صرف بٹن دبو جی، تے جھٹ پٹ دے وچ اسیں اپنی تیاری کر کے تے تہاڈے کول آئے۔ دبو بٹن۔ جی استاد جی۔ جی مہربانی۔ جی بسم اللہ۔ میں معین بلوچ صاحب دا گیت تہانوں سنان لگا۔ ماشاءاللہ۔ پنجابی۔ ساڈے بھیتر روحاں کھڑیجیاں، اسیں واراں لئیاں ٹور۔ ساڈے بھیتر روحاں کھڑیجیاں، اسیں واراں لئیاں ٹور۔ اسیں متے کھرے الیکدے، سانوں لبھیا نہ کوئی چور۔ ساڈے بھیتر روحاں کھڑیجیاں۔ ساڈے جسے لیرو لیر نیں، ساڈا اوکھا اک اک ساہ۔ ساڈے جسے لیرو لیر نیں، ساڈا اوکھا اک اک ساہ۔ کسے انج دیاں متاں ماریاں، اسیں پٹھے پے گئے راہ۔ کسے انج دیاں متاں ماریاں، اسیں پٹھے پے گئے راہ۔ اساں گنجل تندوں وٹیاں، اساں گنجل تندوں وٹیاں، ساڈے ہتھ نہ آوے ڈور۔ اساں گنجل تندوں وٹیاں، ساڈے ہتھ نہ آوے ڈور۔ اسیں متے کھرے اڈیکدے، سانوں لبھیا نہ کوئی چور۔ ساڈے بھیتر روحاں کھڑیدیاں۔ ساڈے آہلنے سپ وی ہونجدے، اساں زہراں لئیاں پا۔ ساڈے آہلنے سپ وی ہونجدے، اساں زہراں لئیاں پال۔ اسیں جین مرن پئے کھیڈدے، انج ویریاں سٹیا جال۔ اسیں جین مرن پئے کھیڈدے، انج ویریاں سٹیا جال۔ اسیں پانی چ لیکاں، اسیں پانی چ لیکاں ماریاں، اسیں پانی چ لیکاں ماریاں، ساڈے چھٹے پے گئے کھول۔ اسیں پانی چ لیکاں ماریاں، ساڈے چھٹے پے گئے کھول۔ اسیں متے کھرے اڈیکدے، سانوں لبھیا نہ کوئی چور۔ ساڈے بھیتر روحاں کھڑیدیاں۔ ساڈے سن سن وڑیاں پیڑ نہ، ساڈے سن سن وڑیاں پیڑ نہ، ساڈے جسے پئی بھرمار۔ سانوں ویلا اکھیاں کڈھدا، ساڈے تارو تارو ہار۔ سانوں ویلا اکھیاں کڈھدا، ساڈے تارو تارو ہار۔ اسیں نیندروں اٹھ کے راہندے، اسیں نیندروں اٹھ کے راہندے، ساڈے سفنے نیں منہ زور۔ اسیں نیندروں اٹھ کے راہندے، ساڈے سفنے نیں منہ زور۔ اسیں متے کھرے اڈیکدے، سانوں لبھیا نہ کوئی چور۔ ساڈے بھیتر روحاں کھڑیدیاں۔ اج وارث مان نہ وارثاں، نہ فریدیا تیری گور۔ اج وارث مان نہ وارثاں، نہ فریدیا تیری گور۔ نہ چھن چھن تیری بلھیا، نہ ناز قلندر او۔ نہ چھن چھن تیری بلھیا، نہ ناز قلندر او۔ ہن چپ کر یار معینیا، ہن چپ کر یار معینیا، ہن چپ کر یار معینیا، توں چھیڑ نہ گل کائی ہور۔ ہن چپ کر یار معینیا، توں چھیڑ نہ گل کائی ہور۔ اسیں متے کھرے اڈیکدے، سانوں لبھیا نہ کوئی چور۔ ساڈے بھیتر روحاں کھڑیدیاں، ساڈے بھیتر روحاں کھڑیدیاں، اسیں واراں لئیاں ٹور۔ اسیں متے کھرے اڈیکدے، سانوں لبھیا نہ کوئی چور۔ اوہ تاڑی تاں جی ایس گل دی مرائی آ وی منڈے نے آ کے کن چ دسیا، کہندا وی ددھ پٹ گیا چلھے دے اتے۔ چاہ خراب ہو گئی۔ ہاں، چاہ خراب ہو گئی۔ ہن لا تاڑی۔ ہن تاڑی وجنی نئیں ایہناں کولوں، ہن نئیں وجدی۔ ہاں جی، اوہ ہن رات دا پہر آ تے ہن لبھنا وی کتوں نئیں۔ ایہہ گھر دا ددھ سی، تہانوں پتہ گرمی بڑی آ تے کتے وادھا گھاٹا ہو گیا بس۔ ایہہ تاں دیکھ نا پھٹکڑیاں بن گئیاں، ایہہ تاں کھیر بنی پئی، چاہ کاہدی بابا۔ ایہہ ایداں ای میں تاں کہندا ایہناں نوں پیائیے۔ نئیں، ایداں نئیں پی ہونی۔ ایہہ اوہ پا کے رکھ لا، اوہنوں لے جا۔ ایہہ تاں چاہ چمچیاں والی آ وی، جے ہے صلاح تاں۔ بابے شوقی نوں بلا دو، سر دکھو گا۔ ہر پیالی چ چمچہ رکھنا پینا ایداں گڑ۔ اچھا، گل سن جی، اسیں نا چلو سکا بدانہ تاں لنگھو گا ای، نال پانی ہیگا۔ بدانہ رکھیا سی، اسیں تاں سوچیا سی چاہ نال دیواں گے، پر چلو چاہ تاں ہن اوہ نہیں گل بنی۔ بدانہ پہنچاؤ جی منجیاں تے، آ جاؤ ایدھر۔ بدانے تے تاڑی وجی آ، چاہ والی گل تے تاں اک واری بندے چپ ہو گئے سی۔ ددھ ہن رات دا 2 وج گئے، ہن ددھ کتھوں لبھنا؟ ایہہ گھر دا نہیں کم دتا تے اوہ دوآ کیویں کم دؤ ہٹیاں والا؟ جی بلوچ صاحب۔ ٹپے میرے استاد نصیر بلوچ صاحب دے۔ واہ، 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 وڈا نام اے، وڈا نام۔ ہاریا، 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 ہاری، تماشے ویلے کم آواں گے، تماشے ویلے کم آواں گے، سانوں جھولے وچ رکھ لے مداریا۔ ہاریا، ہاری، تماشے ویلے، تماشے ویلے کم آواں گے، تماشے ویلے کم آواں گے، سانوں جھولے وچ رکھ لے مداریا۔ ہاریا، ہاریا، ہاریا۔ سر۔ ہانیاں، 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 ہانیاں۔ رانا صاحب۔ کدی اتے کلی پائی اے، کدی اتے کلی پائی اے، ساڈے ککھ نہ لڑاویں پانیاں۔ کدی اتے کلی پائی اے، کدی اتے کلی پائی اے، ساڈے ککھ نہ لڑاویں پانیاں۔ ڈھیری، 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 ڈھیری۔ نی اماں میرا رب مریا، نی اماں میرا رب مریا، لوکاں قبر بنا لئی تیری۔ نی اماں میرا رب مریا، نی اماں میرا رب مریا، لوکاں قبر بنا لئی تیری۔ نی اماں میرا، نی اماں میرا رب مریا، نی اماں میرا رب مریا، لوکاں قبر بنا لئی تیری۔ پہلے تسیں ٹپے سنے میرے استاد نصیر بلوچ صاحب دے محترم دے، تے ہن جناب تہانوں میں اوہناں دا گیت سنان لگا۔ بڑی مہربانی۔ مینوں دے پتناں۔ تیرے وطن نوں تکدیاں تکدیاں، گل راہیاں پاندیاں نہ سننی، ٹر پونا ڈکدیاں ڈکدیاں۔ گلاں سو سو سوچ کے دل دے وچ، نہ کرنیاں جھکدیاں جھکدیاں۔ نصیر فقیر دے دینہہ مک جانے، مٹی راہ دی پھکدیاں۔ محترم رانا صاحب، پکی ہوئی چاہ لواں، پکی ہوئی چاہ لواں، ہٹی ہوئی ہجراں دی، ایتھے بہہ کے ساہ لواں۔ ہٹی ہوئی ہجراں دی، ایتھے بہہ کے ساہ لواں۔ میں نواں لیا کی تیرا، ساڈا جو وی بھاوے ساڈا دل موڑ دے۔ میں نواں لیا کی تیرا، ساڈا جو وی بھاوے ساڈا دل موڑ دے۔ میں نواں لیا کی تیرا، ساڈا جو۔ تیرے محل تے منارے، اسیں کلیاں دے واسی۔ تیرے محل تے منارے، اسیں کلیاں دے واسی۔ تسیں ٹھگ ونجارے، اسیں ہڈوں اللہ راسی۔ تسیں ٹھگ ونجارے، اسیں ہڈوں اللہ راسی۔ تسیں زوراور، اسیں کمزور۔ تسیں زوراور، اسیں کمزور، وی بھاویں ساڈا دل موڑ دے۔ محلاں والیا کی تیرا، ساڈا جو۔ کیمرہ یار۔ اج ایتھے کل اوتھے، ساڈا ٹھیٹھ نہ ٹکانا۔ اج ایتھے کل اوتھے، ساڈا ٹھیٹھ نہ ٹکانا۔ تساں لانیاں پریتاں، اساں تھاں مر جانا۔ تساں لانیاں پریتاں، اساں تھاں مر جانا۔ ساڈی ڈاڈھیاں دے ہتھ وچ ڈور۔ ساڈی ڈاڈھیاں دے ہتھ وچ ڈور، وی بھاویں ساڈا دل موڑ دے۔ محلاں والیا تیرا، ساڈا جو۔ ساڈا تن من لیراں، ساڈے پیراں وچ چھالے۔ ساڈا تن من لیراں، ساڈے پیراں وچ چھالے۔ تساں محلاں وچ رہنا، ساڈے نت دے اچالے۔ تساں محلاں وچ رہنا، ساڈے نت دے اچالے۔ کدوں ملدے نیں چن تے چکور، کدوں ملدے نیں چن تے چکور، وی بھاویں ساڈا دل موڑ دے۔ محلاں والیا کی تیرا، ساڈا جو۔ ایتھے ملدے چن تے چکور، وے بیبا ساڈا دل موڑ دے۔ کیا بات آ جی، یونس بلوچ صاحب، بڑا سوہنے گیت سنائے، بڑی رونق لگی تے تہانوں وی امید آ پسند آیا ہوؤگا۔ ایتھے ساڈی فلم مک گئی، ساڈی ستھ مک گئی تے سانوں فیر کسے دے دماغ چ آوے نا اس ستھ دا نام کی رکھیے، تاں دسیو۔ اگلے ناماں دے وچوں ہجے اسیں کسے پاسے پہنچے نہیں۔ تے دعاواں چ یاد رکھیو، جتھے دیکھ رہے آ، رب تہانوں سکھی رکھے، تندرست رکھے، جیوندے وسدے رہو جی۔ بڑی مہربانی۔ دب لو بٹن جی، تاڑی مار دیو اخیر تے۔